بس میں کوئی دعا ہے یا اللہ وہ صحابہ جڑے بدر چل کے گئے انہاں دے پیراں نال جڑا گرد و غبار اڑیا یا اللہ اس کی برکت نہ امت مسلمہ تے فضل کر دے، ہمیں اس بے شرمی اور ہیلوں سے بچا کر روشنی اور گرمی عطا فرمائے اور حضور کے دین کا کچھ نہ کچھ کام کرنے کی توفیق نصیب فرمائے۔ اور صحابہ دے گھوڑیاں دے پیراں نال جڑی خاک اڈی یا اللہ اس خاک دی برکت نہ ساڈے گھوڑیاں نوں بھی کوئی طاقت دے دے، ساڈے گھوڑے بھی کھل کے کفر دی اکھاں وچ اکھاں پاون، ساڈے گھوڑے بھی یا اللہ کدی بیت المقدس وال چل پون، یا اللہ ساڈے گھوڑے کدی روندیاں برما دیاں بچیاں دی آنسو جا کے پوج دیون، یا اللہ انہاں گھوڑیاں دی انہاں فضاواں دیاں برکتاں نال جڑے بدر صحابہ گئے یا اللہ امت مسلمہ دی حال تے رحم کر دے، انہاں وچوں بزدلی کٹ دے اور صحابہ دی جڑی جد الشجاعت دتی بہادری دتی دا اربع حصے وچوں کوئی آخری حصہ امت مسلمہ نو اس دور وچ بھی دے دے، رہے گا یوں ہی ان کا